وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ جڑے ویلے انسان بن گئے پیدائش تھی گئی ماں دے پیٹ دے باہر آ گئے حق بندا اللہ وال زندگی دا ذکر کرے ان دے چسے تے موجے دا ذکر کرے جو ہی دے جمن دا اللہ نے ذکر کیتے ان دے جمن دے فوراً بعد اللہ پاک نے ان دی موت دا ذکر کیتے اللہ فرمے دے ثم انکم بعد ذالک لمیتون اے جڑا تواڈے ہتھیں تے جندے کنے وچ اذان تے تکبیر پیا دے ہو جنگا مٹھائیاں پہ وڑے دے ہو جندے عقیقے پہ کرے دے ہو جنگا خوشاں پہ منے دے ہو اللہ دے دی زندگی بڑی تھوڑی ہے انہی دے آمنے چ دیر آئی دے مرنے چ دیر کوئی نہیں تریجا مقام ہے قرآن دا ایک نقطے دائی ویچ فاصلہ ثم انکم بعد ذالک لمیتون اچھا بھائی جلے پال جاوے ہوں دے کاننے چ اذان دے اندر آندے ہو نا اذان تڑویں دیئے نماز واسطے بلا تکبیر بھی آدھے رہندے ہو تکبیر اکھیں دیئے جماعت واسطے جماعت کہن سے پڑھ دے گھر رہے چھ کے اذان تھی گئی تکبیر تھی گئی جماعت کہن سے پڑھی کریں پوچھے وے مولوے کے اذان تکبیر تھی گئی دی جماعت ہی وے جنازے علی جماعت جیڑی جنازے علی جماعت دی نہ تکبیر ہے نہ اذان ہے کیونکہ ہی دے کننے اس پہلے تھی چکی ہے سمجھ آ گئی وے اچھا ایک بھی گال سی وجہ جلے تکبیر تھی وجہ وال جماعت کو چوکی دیر ہوں دیئے جلے تکبیر تھی وجہ وال چوکی دیر ہوں دیئے بس بال دے کننے تکبیر تھی گی اور مرنے چ کوئی دیر کہنی مرنے چ موت برا کے قرآن جا کتی دلیلہ نہیں تھی بیٹا ترائے تے حدیثاں کتی ہیں 4 تے ٹوٹل کتی تھی گئے 7 کتی 7 تو صحیح مرے گا ریاضی کر تکڑے ہو ہیں ہاں حساب کتاب دے سارے تکڑے ہو یہ جتی سکول چھوڑنن میرے علی کارو وہی چھوڑنن جنہوں ریاضی نہیں آندے سمجھ آئیے نہیں آئی اللہ تعالیٰ نے قرآن کریم ایک قرآن دا انہیں چوتھا مقام اللہ تعالیٰ نے 29 پارے دی پہلی آیت کریمہ فرمائے اللہ فرمائے دے دنیا کائنات والے ہو میں اللہ پاک دی اے بھی صفت ہے اللذی خلق الموت والحیات لیبلوکم ایوکم احسن عملا میں اللہ نے اگر آسمان بنائے میں اللہ نے اگر زمین بنائی ہے میں اللہ نے سورج بنائے میں اللہ نے چاندر بنائے میں اللہ نے تارے بنائے میں اللہ نے زندگی بنائی ہے تے دنیا بنائی ہے میں اللہ وہ جڑے اللہ نے موت بھی بنائی ہے موت بھی بنائی ہے خالق الموت والحیات اللہ نے اتھا موت دا ذکر پہلے کیتے حیات دا ذکر بعد کیتے حالانکہ حیات پہلے ہوں دیئے موت بعد جو دیئے ایویں ہے نا اتنا پہلے کیا ہے موت یہ چوتھا مقام ہے قرآن دا تے بعد کیا ہے بولیں دے نہیں حیات کیوں پتہ ہے کیونکہ موت کی نے پہلے علی جڑی حیات ہے اللہ کو حیات گندا ہی نہیں یہ جڑی 50 سال 60 سال 30 سال 40 سال زندگی گزاری ودے ہیں اساں ایکو اللہ زندگی دے کھاتے اچ بولیں دے نہیں بھائی یار اصل زندگی وہ ہے جڑی مرن دے بعد ہے اتھت وال موت ہی کہنی آونی موت برہا کے کتی ایتاں تھی گن 4 تے حدیثاں کتی بولیں دے نہیں بھائی یار 5ویں آیت کریمہ دے غور کر اللہ تعالیٰ نے فرمائے کل من علیہا فان کل من علیہا فان دنیا کائنات والے ہو اتھا جیڑا بھی ہے سارے فنا تھی ونجڑے سارے تباہ تھی ونجڑے سارے برباد تھی ونجڑے قرآن مجید دا 6واں مقام اللہ فرمائے دے کل نفس ذائقۃ الموت اللہ پاک نے فرمایا دنیا کائنات والے ہو ہر بندے نے موت دا ذائقہ چکھنا ہے ہر بندے تے موت آونی ہے اتنا کوئی نہیں رہنا یہ ساری کائنات دسیں دی کھڑی ہے تھوڑے پاسے رات تھی نہیں رہندی ہے بھلا ڈیں تھی دے یہ ڈیں رات ڈوں ہے دسیں دن بے اتنا ہر شے ہکی جاتے نہیں رہنے نہیں بے سمجھے یہ ٹالیاں شالیاں سریں تھے آمبت درخت تا ککر یہ پات شاط اپنے سٹیں دن یا نہیں ہیں ولا تھی اندن یہ درخت دسیں دن کھڑن دھاڑاں کٹ کٹ کے مار کا ہر شے ہکی جاتے نہیں رہنے اچھا توڑے پاسے بال پیدا تھی نن ولا او ہولیوں نے وڈے تھی نن ولا لڑکے تھی نن ولا جوان تھی نن نوجوان جوان وال بڑھڑے وال ہولیاں ہولیاں کے دیں
یہ مطلب یہ بندہ دسیندا پے بھئی موت برحق نہیں سمجھے. ایک قبرستان دسیندا نا ہر شے دسیندی ہے. یہ موسم دی گرمی تے سردی دسیندی ہے. موت کیا ہے؟ بولو بھئی موت کیا ہے؟ یہ 8-9 دلائل دے چکا. انہیں سارے دا خلاصہ کیا ہے چاچا؟ موت. نبی کریم علیہ السلام نے یہ رغبت نہیں وائی ہے. ہن اگلی گال سن. یہ دلیلاں دیتی بیٹھا میں کہیں اپنے عالم دا قول پیش کیتے بولے نا نہیں وے میں آکے میرے حضرت انہیں فرما گئے میں آکے اللہ ہی پیا دے وے نبی پاک ہی پہ فرمیندن وے. ہن کو جہندی مرضی منو نہ منو جڑا اللہ تے اللہ دے رسول دی نہ منے سی آپ اللہ تے اللہ دے رسول پوچھے کیا مسئلہ نہیں. سارے حضرات کو چھوڑو اپنے حضرات کو ہی چھوڑو. یہ حضرات ہیں جڑے اللہ تعالیٰ انہیں کو بچ کے میرے سمجھے تو سارے کو اللہ بچ کے بس جی میں اتری ہی سی پارے تے کالے لفظ تے قرآن ساری انگل پکڑ کے جدے ٹوری جلے ٹوریا جل اللہ دنیا سونی کر دے سی آخرت ہی سونی کر. یہ سارے دلائل دا نتیجہ ہے کیڑی شے برحق ہے بولے نا نہیں یار کیڑی شے برحق ہے بولو بھائی. یہ موت سارے بولے سو میں اگتے ٹور سا. اللہ کریم نے فرمایا دنیا کائنات والے ہو میں اپنی تقریر دوں دوجائی سے شروع کرنا پیا. موت اتنی برحق ہے موت اتنی برحق ہے اللہ دے موت کے معافی کہنی جے موت کے معافی ہو گیا ول اللہ اپنے نبی کو موت نہ دے گیا. آدم علیہ السلام آیا نا ہن کتن بولے نہیں گیا وہ دسو نوح علیہ السلام 1,24,000 نبی آئین ہن کتن. اللہ تعالیٰ فرمیندے نبیوں کو جلے موت رنی معاف کیتا تم کیڑا چودھری دا پوتر ہیں کیڑے کھیت دی مالی ہیں تو ہے چٹکی دا کھیل ہیں سیکنڈ لے سان تے پھڑکا سٹے سائیں تیرا ریموٹ کنٹرول میرے ہاتھے چے پیر تیرا زمین تے نہیں ٹک دا ساہ کہیں کو نہیں گھنانے دا جیون کہیں کو نہیں دے دا آکر تے تکبر کی تھی بھئی وڈا جوان بڑھنے بھئی کیا میں بڑے بڑے فرعون تے قارون تے نمرود کو انہیں تباہ و برباد کر دیتے ہیں. یہ تو تیرے سونے پیغمبر دی دعا ہے کہ میری امت کو موقع تے کچھ نہ آکھیں. نبی دی دعا ہے نبی دا شکر کر نہ تے جڑے تیرے کرتوتن سیکنڈ نہ لاما تے کو کتا تے گدڑ بنا دے وہاں تباہ و برباد کر دے وہاں تے. بھیڑ آئیے بھیرا دے گھر پین چار دیتے سو روندی گئی یہ شو تھی دھی آئیے ابے دے گھر ابے کوٹ دیتے ہو ہمسائے تے ظلم کی دی پر اتھا اندھار کھاتا ہی بھی اللہ دے وہ کو جی اندھار کھاتا کرنن جنہیں کو مرن یاد کہنا. میرے نبی سے فرمائے او لوگو قبرستان گئے کرو قبران ڈٹھا کرو مطلع تو آپ کو توڑا مرن یاد آوے. کتنا سونا دین ہے اپنا مرے وہ کو غسل بھی آپ دے ہو تاکہ تو آپ کو توڑی موت یاد آوے. ساری میت کو غسل کون دے حافظ کون دے مولوی 500 روپیہ پہلے تو 500 گن دین ہون پتہ نہیں کتی گن دین والا یہ بھی مکینن بھی کلے والی جڑی چنگیر ہے نا ٹوکرا بھریا ہویا خسے سمجھے تلا وہ بھی میڈا خسا ہی میڈا پیسہ میں سوا بنے تیرے ابے کو مل سی. واہ بھی واہ. اچھا آج تو سا روٹی نہ کھوائے سارے روٹی توڑی وٹو میں کھاؤ سا رجسو تو سا کیا خیال ہے ہی میں تھی سکتے. واہ بھائی ہی ودے سیانے ہو ہیں 1000 روپیہ کیسے گن سا. میرے مامے جی فوت تھے مامان میرے تے او میں گیوں بلی اماں ہے کہ بھی او بنج تھوں دمال کو میں گیا میں کہ بھی میں دھو لینا. وہ جڑے مامے میرے دے 113 سالے انہیں کہ سی ایسا حافظ سڈی بیٹھے ہیں حافظ آ گئے وہ غسل دے سی. میں کہ اللہ دے بندے میرا ماما ہے میں دینا غسل ثواب تھی دے اپنے غسل دے میں انہیں کہ سی ایسا 500 روپیہ انہیں نال مکائی بیٹھے 500 میں کہ 500 کیا میں 1000 دینا غسل تو میں دینا وہ ظالمو. انہیں کہ کہنا سے یہ کیوں نہیں ہاتھ لینا آپ کیوں نہیں دھم لینا ابے کو یہ آپ کیوں نہیں دھم لینا کہ جڑی ساری وستی ہے میں توڑی وستی دی گال نہیں کرنا کہیں وستی ہے جوانی پوچھوں اپنے تریمتی کے میجا بیبیاں ہونی سن جا پن کوئی ہے نہیں ہو جہاں تریمتی عورتاں ماما جڑیاں عورت مر رہے تے کو غسل دے سک جاؤں میں دسو تسا جا دسو میت کو غسل لے سکتے ہو تسا تو آپ کو موت کی نہیں یاد آسی جلے جنازے دے نیڑے ہی کہنے گئے میت کو تسا غسل ہی نہیں دے سکتے
पुत्र दा हक है प्यो को गुसल लेवे, धी दा हक है मां को गुसल लेवे, मां दा हक है धी को गुसल लेवे, भिरा दा हक है भिरा को गुसल लेवे। पौले लाथे थिया हाफिज उसी गुसल दे से। ये हिकमत भी फरमाया गुस्ल आप दिता करो, कफन आप पवाया करो, कब्र आप लाया करो। क्यों? ताकि तुआको तुआडी मौत बोले नहीं वे, ताकि तुआको तुआडी मौत। अल्लाह ताला ने फरमाया मौत नबी को माफ नहीं किया। हुण मेरे देखी कुरान अल्लाह ने एक नबी दी मौत का जिक्र किया। आखो तो सुना छोड़ा, थके तो नहीं बैठे, थोड़े थके बैठे हो, मैं तो घंटा थोड़े गाठिया है ना। तवज्जो है इंशाअल्लाह। केड़ी शय बर हक है चाचा? सारे जवाब दो। ये तो ऊके वंज पुछ जे को मौत आंदी है। मेरे नबी सी एक बंदे दे कट्ठे बैठे हैं, सहाबी हाँ उनकी रूह निकलती पई है। आपने फरमाया वो क्या पिया महसूस करे? नहीं वहाँ किसी इवें लगते जिमें आसमान मेरे सीने ते आया पिया हो। वो जरा सहाबी दी ये हालत है, तेरी मेरी क्या हालत हो सी, तेरी मेरी क्या हालत? ये तो ऊके पूछा कर जब सकरात लगद, तेको क्या पता? ये तो ऊको पूछा कर। नबी करीम अलैहिस्सलाम ने यह तालीम दी है। अल्लाह ताला ने फरमाया मियां मौत पर हक के मौत के माफी गए नहीं, नबी को भी मौत ने नहीं माफ किया। अल्लाह का एक नबी है जिंदा ना हजरत सुलेमान अलैहिस्सलाम है। अल्लाह पाक ने जिन ताबे कर दिते हैं, परिंदे ताबे कर दिते हैं, ते इंसान ताबे कर दिते हैं। अल्लाह ताला ने फरमाया दुनिया कायनात वाले हो, मैं अल्लाह ने अपने पैगंबर को हुक्म दिता मेरा घर बैतुल मुकद्दस तामीर करवाओ। लक्कड़ दी टेक लगे खड़िया नहीं, खाबी सिर दी चेहरे वाली रखी ने लक्कड़ दे उत्ते ते आखने शाबाश बैतुल मुकद्दस बनाओ, निगरानी करना रहेगा। जिन्ने ही में द्रुक भज की थी ते काम कीता ते मस्जिद बैतुल मुकद्दस बनन पाएगे। उन्हें कह रखा दे दे बेटा, दे दे बेटा। लक्कड़ को सीवी शुरू कीते, सीवी सीवी जान दो दीमक ऊ शुरू कीते। लक्कड़ हमें इन्हें खवी दी आई है, खवी दी आई है, खवी दी आई है। लक्कड़ जिन्हें वेले मुकन लगी है हजरत सुलेमान अलैहिस्सलाम तले ठाए पे। अल्लाह ताला ने कुरान करीम में फरमाए थे काफी अरसे तो मैं उन्हां को फौत कर दिता ते उन्हां दी निगरानी है ये मस्जिद अक्सा बनदी रह गई। जिहड़े वेले बैतुल मुकद्दस बन गया हजरत सुलेमान नबी अल्लाह को प्यारे हो गए। अल्लाह पाक फरमाते दुनिया कायनात वाले हो अगर मौत ने माफ करना होवे हजरत सुलेमान नबी को माफ करे। अल्लाह ने कुरान मजीद जग बे नबी दी मौत का जिक्र कीते। अल्लाह फरमे दे आम कुन तुम शुहदा इज़ा हज़रा याकूब अल मौत। ऐ मेरे सोने नबी तुसां वाले कहना आवे जेड़े वेले हजरत याकूब अलैहिस्सलाम को क्या आई है? मौत। क्या आई है? मौत। इदा मतलब है याकूब नबी ते भी आई है, सुलेमान नबी ए ओ नबी हैं जिन्हां दा जिक्र है कुरान में। उन्हें ते क्या आई है मियां? लफ्ज केड़ा अल्लाह से बोले ते हजरत यूसुफ अलैहिस्सलाम ही तख्त ते चढ़ के आख्या ने कि अल्लाह मैं को जिंदगी दे ईमान इस्लाम वाली ते जेड़े वेले मैं को मौत देवे वाली ईमान इस्लाम वाली मौत ने। तवफ़नी मुस्लिमा ऐ अल्लाह मैं को जदा भी मौत देवें ता फौत करें। इना मतलब है कि मौत क्या है? बोलो यार, मौत क्या है? बरहक है। अल्लाह ने कुरान से दसा है कि यूसुफ अलैहिस्सलाम भी आदे पन भी मौत क्या है? बरहक है। सारे नबियों ते मौत आई, सारे पैगंबरों ते मौत आई। अल्लाह ताला ने फरमाए जेड़े जेड़े हजरत ईसा अलैहिस्सलाम ते अजा कोई नहीं आई मारका देवण पयान ते वल अल्लाह पाक ने उठा गिदा। कुरान दे बर रफाउला वल्लो आसन सारे नबी पाक दा कलमा पढ़सन, वल इमाम महदी दे पीछे नमाज पढ़सन, वल दज्जाल को कत्ल करेसन। हैं ए वत एक अलहदा बात है। बाकी सारियां ते मौत आई। नबी पैगंबर हजरत ईसा अलैहिस्सलाम दे अलावा जितने ओ किथा इन्होंने सवाल है अल्लाह खोलो है किवें हैं क्या सूरत हाल है। बस सादा ईमान है क्योंकि कुरान आदे बाकी जेड़ी हालत है चलो कौन जानदा है? बोलो यार।
کون جانتا ہے؟ اللہ تعالیٰ نے فرمائے سارے نبیوں تے بھی موت آئی ہے. حضرت یعقوب علیہ السلام تے، حضرت سلیمان علیہ السلام تے، حضرت یوسف علیہ السلام تے، سارے نبیوں تے موت آئی ہے. کوئی نبی موت کے بچہ کہنا آئی، سارے پیغمبریں تے موت آئی ہے، ساری دنیا تے موت آنی ہے. اللہ فرمائے دے دنیا کائنات والے ہو، اگر موت نے معافی دیونی ہو دیا، میں ساری کائنات دے سردار، ساری کائنات دے نواب، جڑا ساری کائنات دے نبیان دا سردار آئی، جہاں نام جناب محمد کریم علیہ السلام آئی، جڑا آمنہ دا لال بن کے آئے، عبداللہ دا بیٹا بن کے آئے، ساقی کوثر بن کے آئے، شافی معاشر بن کے آئے، ساری کائنات دا سردار بن کے آئے. اللہ دے جے معافی ملنی ہو ویا تے اتھا ملے آ. بالآخر میرے جناب محمد کریم علیہ السلام تے بھی موت آئی. کیا آئی؟ میرے دیکھو ذرا، مائی آئی بیٹھیے. اللہ دے رسول ایک مسئلہ تو سمجھاؤ. آپ نے فرمایا کل والا میں وہاں کے صحیح میں پندھ کر آئی ہاں، ہون آئی ہاں، بس ہون ڈسو. آپ نے فرمایا کل والا میں وہاں کے صحیح سونا میں کل آواں تے تسا کہنا ہو تو کو نہیں سمجھے. کل آواں تے تسا انہا مطلب توڑے ہوتے وقت آ ونجے. نبی سے ہی نہیں ہے کیا گستاخی کرے نہیں پہیں، اسا کو کچھ کہنی تھی نہ ہوندہ. نو نو نو، آپ نے فرمایا ٹھیک ہے اگر تو کل آویں میں کہنا ہوا تو بل میری جاتے ابو بکر صدیق رضی اللہ عنہ بیٹھے حسن انہیں کے مسئلہ پوچھ. سمجھ آئی یا نہیں آئی؟ میری جاتے کون بیٹھے حسن؟ ابو بکر صدیق. اگلی گال سنیں، نبی کریم علیہ السلام نے صحابہ کرام کو ایک نوار فرمائے، اے میرے صحابہ تسا میرے کے حج دے طریقے سے گنو، حج دے طریقے سے گنو. جڑے ویلے آپ خطبہ حج کھڑے لینے آنا، او آمنا لے لوگو میرے کے حج دے طریقے سے گنو. ہو سکتے جو اگلی دفعہ تھوڑی ساری ملاقات نہ ہوئے. لالی لا القاکم بعد عامی ہازا، ہو سکتے تھوڑی ساری ملاقات نہ ہوئے آج میرے کے دین سے گنو. اتھا بھی کہیں فتوہ نہیں لایا. انہا مطلب ہے نبی سہی دا اشارہ میں میرے ہوتے بھی موت. بولو یار. ایک جمعہ سورت نازل تھی اذا جاء نصر اللہ والفتح ورائیت الناس يدخلون فی دین اللہ افواجا. انہا مفہوم کیا ہے؟ انہا مفہوم ہے کہ اللہ دے نبی توڑے ہوتے وقت آمانا لائے، توڑی زندگی پوری تھی وانا لیے، بس مکہ فتح تھی وانا لائے. مطلب این صورت چی اشارہ ہا کہ توڑے ہوتے بھی موت. بولو بھائی آ سکتی ہے یا نہیں؟ اچھا یہ دسو ایک صحابی دا نا ہے معاذ بن جبل. کیا نا ہے؟ کیا نا ہے؟ وہ کو بھیجے نہیں یمن والا کہنے جو تیاری کر رہی جی جو تک کو چھوڑا وہاں کھان تھا. حضرت معاذ کو چھوڑے نے ای میرا لائی وینے ہیں تے چھوڑن وینے پہ. حضرت معاذ آدم صحیح وقت کلیہ منجنا پوسے وے مہربانی کرو ہون وال ونجو. میرے نبی سی فرمائے معاذ ہو سکتے تو دوبارہ مدینے جاویں تے کو میں نہ ملنا میری قبر تے کو آمنا پوے تے قبر تو گزرنا پوے. حضرت معاذ آدم میں جان دھانے نکل گئے اور تھیا بھی میں آئی. جڑے ویلے حضرت معاذ دوبارہ مدینہ پاک جو واپس یمن کے آئے ہیں تے حضرت معاذ نے نیٹے نبی پاک کہنی اللہ دے پاک نبی دنیا تو لگے گئے ہیں. اللہ فرمائے دے دنیا کائنات والے ہو تھوڑی عقل مندی ہے، تھوڑی دنائی ہے، تھوڑی سوچ اچھی ہے، تھوڑا سینہ پہ کہ تسا اپنے مرن کو تے جنازے کو تے دھامن کو تے اپنے پھٹے کو یاد کیتی رہو، اپنی قبر کو یاد کیتی رہو. موت برحق ہے. جنے ویلے موت برحق ہے تے موت دے بارے سوچیں دے راسوں میں اللہ تو کو گناہیں کے بچیں دے راسوں تے اللہ میں تو کو نمازی بنا کے توارے تے رحمت کرے دے راسوں. کیڑی شے برحق ہے؟ میرے نبی سی حج کر کے گئے ذوالحج دا مہینہ اون دے بعد محرم، محرم دے بعد سفر، سفر دے آخر چ سارے نبی سی کو بخار تھی یا طبیعت خراب تھی، سر تے رتی پٹی بدھی ہو دین گھر آئین وال گھر ہی رہ گئے. یکم ربیع الاول دو نماز پڑھاویں گھر، نماز پڑھاویں گھر. حضرت ابو سعید خدری ایک نے ڈٹھے نبی سی دے متھے تے ہاتھ لائے سی زور دا بخار آدھے اللہ دے نبی تو کو تین میں لگ دے جویں کو دو چار بندے دا کٹھا بخار ہوئے. آپ نے فرمایا نبیوں دی شان زیادہ ہوندی ہے ہی واسطے نبیوں کو بخار ہی زیادہ ہونا. کوئی سمجھ آئی وے؟
نبی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ فرمائیں میرے حجرے ستے پن رات دائی میں اٹھن تے میں پیچھو پیچھو اندھارا میں کہ دیکھاں سی متا کہیں بی گھر علی دے خیمے تے حجرے جو ونجن تے نبی سی اوڈے نہیں گئے قبرستان گئے اتھا کھڑ کے رو کے دعا کی تھی نے میں سن دی رہ گیا بلا میں ولیاں میں اپنے گھر آ کے ستیاں میرا ساہ پھلیا پیا نبی سی ہے کہ عائشہ خیر تے ہے میرا کتیں پیچھا تے نہیں بھی کیتا کہ کتیں بیوی دے گھر نہ ویندے پیو میں اللہ دے نبی خیر آپ نے فرمایا میں گیا قبر آلیاں دی بخشش واسطے دعا کی تھی پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے ہو سکدے یعنی اشارہ ہا تے اتھاں جنا کوئی نہیں بچا اتھاں تو میں کیڑے بچ سکدے اچھا پیسہ بچیں دے موت کرو زمینہ متا بچیں جاؤں میں جائیدادہ متا بچیں جاؤں نو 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 عہدے متا بچیں دے ہوں میں افسر متا بچیں دے ہوئے افسری میرے نبی کریم علیہ السلام پہلا دن دوجا دن تریجا دن چوتھا 5 ربیع الاول 6 ربیع الاول 7 ربیع الاول 8 ربیع الاول تے جمعرات دا دن ہے مغرب دی نماز پڑھا کے گھر آئین عشاء دا ٹائم تھا نبی سی بے ہوش غشی تاری ہے جلے ہوش آئے آپ نے فرمائے لوگ عشاء پڑھ گی دیئے انہیں کسی تواری انتظار ہے آپ نے فرمائے پانی کہنا ہو میں پانی وضو کرنا جو لوں پیچھے نماز پڑھاؤں 8 ربیع الاول خمیس داری نبی کریم علیہ السلام کو پانی دیتا گئے تے آپ ہی میں وضو کرن لگن تے وقت غشی تاری تھی گئی بے ہوش تھی گئے وقت جڑے ویلے ہوش ہے لوگ نماز پڑھ گی دیئے یا نہیں اللہ دے نبی تواری انتظار چن 3 واری میں ہوئے امام کائنات نے فرمایا میری عائشہ کتا ہے جی آقا میں حاضر ہوں آپ نے فرمایا اپنے ابے ابو بکر صدیق کو آگ لوگاں کو عشاء دی نماز پڑھا چھوڑے لگتا ہی میں آمنہ دلال مسجد نہیں وانی اللہ دے نبی حضرت عمر کو آکھو بابے دا کام نہیں امام کائنات نے فرمایا ابو بکر کو آکھو عمر دا کام نہیں حضرت ابو بکر کو آکھا گئے صدیق اکبر نے نماز شروع کرائی آپ نے فرمایا عباس کتھا ہیں تے علی کتھا ہیں جی آقا حاضر چاچا سوتر دوں ہیں فرمایا اڑتے آؤ میں کو آسرا دے ہو میرا دل لا دے میں نماز جماعت نال پڑھا اپنے مسلح ونڈی کھڑے ہو میری اہل حدیث دے پیچھو نہیں تھی دی اہل حدیث دی دیوبندی دے پیچھو نہیں تھی دی دیوبندی دی بریلوی دے پیچھو نہیں تھی دی بریلوی دی دیوبندی دے پیچھو نہیں تھی دی کہ یہاں کار مچائی ودے ہو اے جڑے آدھا نہ ہوں دے پیچھو نہیں تھی دی ہوں دے اے پڑھ دے ہی نہیں بھی اصل ہنی بے نماز اے ہنی بے نماز ہووے نمازی تے وہ نماز دی جماعت چکاوے اے تھی نہیں سکتا ہاں امام عقیدے والا ہوئے موحد ہوئے مشرک نہ ہوئے نبی دی سنت دا پیروکار ہوئے بدتی نہ ہوئے ان پڑھ نہ ہوئے جاہل نہ ہوئے شرابی جواری نشائی بلا نہ ہوئے امام ہمیں بریلوی دی مسجد کھڑا ہوئے 7 بسم اللہ تو بندے دی مسجد کھڑا ہوئے 7 بسم اللہ کوئی رولا رپا نہیں اللہ دے جیڑے گھر جیڑا امام کھڑے امام توحید والا ہوئے ان دے پیچھے نمازاں پڑھیا کر اللہ قبول کرے سمجھ آئی نہیں آئی امام موحد ہوئے صحیح مانے عالم تے حافظ تے لوگیں کوئی چھوڑا نہ لا ہوئے شیطان قسم دا نہ ہوئے وہ بھامے اہل حدیث دی مسیح تے جی کوئی شیطان کھڑا ہوئے تے نہ پڑھی کروں دے پیچھو نماز ہوں امام دے پیچھو پڑھنی ہے جڑا اللہ کو منے دا ہوئے کہ کو منے دا ہوئے بولو یار جڑا اللہ کو منے نہ ہوئے تے اللہ دے علاوہ کہیں کو اللہ نہ منے نہ ہوئے اللہ کلے کو منے نہ ہوئے تے بدتی نہ ہوئے تے رسمہ رواجات کسے کہاں جا نا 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 امام موحد ہوئے جن دی مسجد کھڑا ہوئے نماز پڑھ چھوڑی کر اے بے نمازیں دا کام ہوندے مسلمان جا نمازاں خراب کرنیاں اون دے پیچھے نبی سی فرمایا میرا دل لا دے میں جماعت نال پڑھاں جے میں نہ پڑھی اللہ نے پوچھ گیا کیا جواب دے ایرڑے دے ادھر حضرت عباس ایڈو مونڈھا دیتے ایڈو حضرت علی مونڈھا دیتے میں حدیث دے الفاظ سنے دا پیاں نبی سائیں دے پیر چاو نہ سکدے ان زمین تے لگ دے وینے ان لیکن ویندے کیڑے پیاں بولے نہیں وے یہ دے ہاتھ بتی بیٹھا نماز نہ چھوڑی کر ہاتھ بتی بیٹھا نمازاں نہ چھوڑیاں کرو چھوڑو بریلوی دیوبندی شیعہ اہل حدیث اختلاف چھوڑو نماز تے ہر طبقے والے تے فرض ہے نا شیعہ ہوئے بریلوی ہوئے دیوبندی ہوئے اہل حدیث ہوئے سارے آدر نماز اچ معافی پڑھ نماز تے کو کہیں ہیں کہ بے نماز پڑھ نماز پڑھوں وقت کے پہلے جو تیری نماز دا اعلان تھی وے نماز پڑھنے کیا حرج ہے قد گھٹ دیئے نماز پڑھنے چاہ تو صحت ہے آج تے میڈیکل بھی تحقیق کی تھی ہے کہ اگر کوئی بندہ لمبے سجدے چاہ کرے اللہ ان دی چھاتی دا مسئلہ حل کر دے
اگر کوئی بندہ لمبے رکوع چا کرے اللہ اندے موہریاں دا مسئلہ حل کر دے سی، اگر کوئی بندہ لمبے قیام چا کرے اللہ اندے گوجے دا مسئلہ حل کر دے سی۔ یہ تو میڈیکل دی تحقیق ہے، سمجھ آئیے یا نہیں ہے؟ کیا پڑھنی چاہیے؟ بولو کیا پڑھنی چاہیے؟ نماز۔ نماز پڑھو اللہ سارے مسئلے حل کر دے سی۔ ہوں اگلی گل سنی، نبی کریم علیہ السلام 8 ربیع الاول آئی، عشاء دا ٹائم آئی، حضرت ابو آخری بات آئی نہیں، حضرت ابو بکر صدیق نماز کھڑے پڑھے نے آن امام کائنات دی زندگی وچ حضرت ابو بکر صدیق نے نبی کریم علیہ السلام دی زندگی وچ 18 نمازاں دی امامت کروائی، 17 نمازاں دی کیتی 17، ایک 8 ربیع الاول دی عشاء دی نماز کتنی تھی گئی، ایک 9 ربیع الاول دیاں 5 کتنی تھی گیاں، 10 ربیع الاول دیاں 5 کتنی تھی گیاں، 11 ربیع الاول دیاں 10 ربیع الاول دیاں تے 11 ربیع الاول دیاں 5 کتنی تھی گیاں 16 تے 12 ربیع الاول دی فجر علی 17 نماز کتنی نبی سہی دی زندگی اچ۔ ابو بکر سہی پشتے ہٹن پہن آپ نے فرمایا اپنی جات ہے کھڑا رہے، کیا فرمائے نے بولیں دے نہیں وے این کہنے ہے کہ میری جات ہے، کیا فرمائے نے انہا مطلب ہے ہون اے جا کہیں دیئے بولو اے تیری ہے۔ ابو بکر سہی کھڑا رہے، کھاڑ گئن نبی سہی صدیق دے نال بائے گئن، نماز پڑھائی نے میرے دے ادھرا، نماز دے بعد آپ ممبر تے بائے گئی میں صحابہ تے نظر ماری نے، ہر صحابی روندہ بیٹھا نبی دی حالت دیکھ کے، کی میں نہ رو میں نہ او تے نبی کو دیکھ کے اپنے بکھا مٹے دیاں، او نبی کو دیکھ کے اپنے دکھ مٹے دیاں، زیارتاں کر کے انہوں دا ایمان بڑھتا۔ میرے نبی میں روندے بیٹھے، اے دیکھ میرے نبی فرمایا آج تو کو حال دے وہاں ایک صدیق اکبر اتنی ٹیک لگے بیٹھے، آپ نے فرمایا حال دے وہاں کہ جی آکھے نے اللہ سے ایک بندے کو آکھے دنیا چاہی دی ہے یا آخرت، صحابہ آدھن وہ بندے کیا آکھے، نبی سے فرمایا وہ بندے آکھے میں کو آخرت چاہی دی ہے، زور دا صدیق اکبر روان پائے گا، لوگ ہیں کہ وہیں بول رہے ہو کیا تھی گئے، صدیق اکبر ادن تو آپ کو نہیں پتا جیڑی نبی سے گال کر گئے میں سمجھ گیا یہ بندہ بیا کوئی نہیں وے خود نبی پاک ہے، یہ بندہ بیا کوئی نہیں وے خود نبی پاک ہے، کیا ہے نا اپنے وال وسیطاں کی چاں بات لمبی تھی ویسی ہیں، وطاب 9 کو نہیں گئے، 10 کو مسجد جو نہیں گئے، 11 کو مسجد جو نہیں گئے، 12 کو سویر نال بھی مسجد جو نہیں گئے، آپ نے انہیں پردہ ہٹایا تے نماز دا منظر لٹھا۔ امام کائنات نے وصیت فرمائی اللہ یہودی عیسائیں تے لعنت کرے جنہوں نے اپنے نبیوں دے قبر کو سجدہ گاہ چا بنایا، آپ نے فرمایا کہ میری قبر کو سجدہ گاہ نہ بنائے، اللہ آپ نے فرمایا نماز دا خیال کرائے، والا آپ نے فرمایا اپنے نوکریں دے حق دا خیال کروائے، والا آپ نے فرمایا میری فاطمہ کو ساتھ دو۔ وہ چاچے وہ بزرگوں دھی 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 کو نفرت نال لے دیں، دھی اتنا چنگی ہے میرے نبی آخری وقت کہہ کو سڑوائے آئے دھی کو سڑوائے، اتنا بختیں علی تھی فاطمہ کو ساتھ دو آ گئی ہے، کل ہی آئیں وانج حسن حسین کو ہی ساتھ آ گئیں جی، نبی سہی آخری عمر اس کہہ کو نال سٹی بیٹھا آئے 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 تو آڈی اگو مرضی و میاں جیڑا فیصلہ کر آدھے میں جی دے وانڈ دیتی ہے تاکہ کل کو وقت میرے جماعترے رولا نہ پاویں، تیرے جماعترے رولا نہ پاویں، آدھے میرے پیو ڈاڑے دی عزت ہے جماعترے نہ گھن منجنو غیرن، وہ عزت ہے اپنی پکڑ کے ہوں دے ہاتھ تے دیتی بیٹھیں، بیا کیڑی وادھی عزت ہے جڑی اجا دیتا ہے نہیں دے ہونی، عزت دے دیتی جیلے عزت تیری تیرے جماعت رہے دے گھر پوجی گئی ہے، وقت زمین کو وعدہ آ گئی ہے دھی کو لو۔ میرے نبی کریم نے اپنی بیٹی کو سجے ارڑے ایمیں سجے نے تو ایمیں کاننیچ کی گال کی تھی نے رو پہن والا کاننیچ گال کی تھی نے والا کھیل پہن۔ اما عائشہ پوچھا کیا مسئلہ ہے، آکھن لگے نا میں کو کاننیچ آکھے آنے کہ ہون تیری ساری جدگی دا ویلا آ گئے، تیری ساری جدگی دا ویلا آ گئے، میں رو پئی ہمی تے جڑے ویلے میں کھلی ہوں میرے کاننیچ آکھے نے فاطمہ اللہ تے کو جنت دے عورتیں دی سردار بھی بنے سی تے قیامت علی سب تو پہلے تیری میری ملاقات تھی۔ نبی سائیں دی روح نکل گئی، اما عائشہ صدیقہ دی جھولی ہے، صدیق اکبر کو سجا گیا، حضرت عمر مسجد نبوی ہے تلوار کاٹ گئی دی خبردار جائیں کہ میں اوندا سر قلم کر دے ساں انکا میتون و انہم میتون وما محمد الا رسول قد خلط
قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ لوگوں میں جڑی بات اصل دسنا چاہنا میں وہ یہ ہے کہ سب تو زیادہ جڑے مسئلے اتفاق ہے وہ مسئلہ کیڑا ہے میاں؟ بولو کیڑا ہے؟ موت۔ یاد رکھو موت کو، یاد رکھو ارڑے کو یہ موت آمنی کیوں ہے؟ کیونکہ موت ساکو اللہ دے سامنے گھن ویسی، والا اللہ کیا کرے سی؟ ساکو ساری زندگی دا اللہ سادے کے حساب گن سی۔ ہی واسطے اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق بخشے، سادے جیڑے رشتہ دار عزیز دنیا تو ٹر گئن اللہ انہیں کو بخشے، اچھی آمین آکو۔ جڑے سیلاب دی ذات دے چن اللہ انہیں تے رحمت کرے، جڑے بیمار ہیں اللہ انہیں کو شفا دے وے۔ بس ایک اتفاق دا مسئلہ ہا، عقیدہ توحید بھی ضروری ہے، نبی پاک دی سنت دی پیروی ضروری ہے، رزق حلال بھی ضروری ہے، حقوق العباد بھی ضروری ہے، نماز دی پابندی بھی ضروری ہے، لیکن نال نال موت کو یاد کرنا بھی، بولو موت کو یاد کرنا بھی ضروری ہے۔ اسلام میں چاہو مسلمان بنو تواڈے ہاتھ اور تواڈے زبان کے کہیں کو تکلیف نہ تھی وے، اللہ دے قرآن دی لاج رکھو، نبی دے فرمان دی لاج رکھو۔ اللہ ساکھوں جدہ بھی موت دے وے اچھی آمین آکو، ایمان علی اللہ موت دے، اللہ سادہ خاتمہ ایمان تے کریں، اللہ سادہ خاتمہ ایمان تے کریں۔ سادے پیو ڈاڈے جتنا دنیا تو ٹر گن اللہ سب دی بخشش فرما یا رب العالمین۔